سبحان اللہ سبحان اللہ، تیرے نعتوں ہواں قربان اللہ سبحان اللہ۔ الحمد للہ علی نعمہ الظاہرۃ والباطنہ، قدیما وحدیثا، اللہم صل علی محمد وعلی آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ رب أعوذ بك من همزات الشياطين وأعوذ بك رب أن يحضرون۔ اللهم اهد قلبي واسلل سخيمة صدري، رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي۔ أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم۔ يا أيها الذين آمنوا كتب عليكم الصيام كما كتب على الذين من قبلكم لعلكم تتقون۔ ہر قسم دے حمد و ثنا اللہ وحدہ لا شریک واسطے، بے شمار لا تعداد درود و سلام پیغمبر آخر الزمان حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم تے
واجب القدر بزرگوں، ساتھیوں، دوستوں اور واجب القدر میری ماں اور بہنوں، اللہ دی رحمت اور اس دی توفیق نال رمضان المبارک میں تسا روزے رکھے۔ دعا ہے کہ اللہ سب دے روزے رکھے اپنی بارگاہ اندر قبول فرمائے، اور وہ بڑے ہی خوش قسمت لوگ نے جنہ رمضان المبارک کا احترام کیتا ہے، اور بڑے ہی بد نصیب وہ لوگ نے کہ جنہ رمضان المبارک دے اے شب و روز ضائع کرنے۔ پتہ نہیں زندگی دے اندر پھر نصیب ہونے نے کہ نہیں۔ آواز پہلا کوئی ٹھیک سی ہو خراب ہو گیا۔ آواز رکھی چاہیے۔ دنیا کا ایک نظام چل رہا ہے، بندہ محنت کرتا ہے، مزدوری کرتا ہے، تے انہوں ہرس ہوندی ہے کہ شام ہون دے قریب وہ وقت بھی آئے گا کہ جدو مینوں ایدی مزدوری دیتی جائے گی۔ ماشاءاللہ رمضان المبارک دے مہینے اندر تسا روزے رکھے، قیام کیتا، اللہ دا قرآن سنیا، پڑھیا، اور مقصد ایک ہی ہے کہ اللہ تعالی راضی ہو جان تے سانو مزدوری دی شکل اندر اجر تے ثواب مل جائے۔ بندہ دنیا تے کسی دی مزدوری کردا ہے تے جدی مزدوری کیتی جائے نا، یہ مزدوری فوری طور تے وقت تے دے گئے، مزدور بندہ ایدیاں تعریفاں کرائے، تے جے مزدوری وقت تے نہ دوے، مزدور بندہ تعریف نہیں کرنا۔ اندر دیکھو جی سارا دن میں اتنی مشقت اٹھائی تے آخر کار جو میری مزدوری بندی سی وہ بھی مینوں نہیں دیتی گئی، تے کی فائدہ ہویا مینوں سارا دن محنت کرنی۔ اسی رمضان المبارک دے اندر مزدوری کیتی ہے رب العالمین دی، اس مالک دی کہ جڑا مالک اپنے وعدے اندر سچا ہے، اور اس مالک نے یہ مزدوری سانو انشاءاللہ عطا کرنی ہے تے اپنی جنت دی صورت دے چاہی دی نا ماشاءاللہ صاحب نے۔ تے میں تسا احباب دے سامنے چند ایک باتاں بڑے اختصار دے نال بیان کراں گا۔ دعا کریا جے کہ اللہ حق سچ بیان کرن دی توفیق عطا فرمائے، اور میرے سمیت میرے سارے بھائیاں نو سن سنا کے اودے تے عمل دی بھی توفیق عطا فرمائے۔ رب العالمین نے رمضان المبارک دے روزیاں دا ایک مقصد بیان کیتا ہے، شاید کہ سارا مہینہ گزارن دے بعد بھی اسی اس مقصد نو سمجھ نہیں سکے تے پہنچ بھی نہیں سکے،
مینوں تے انج ہی محسوس ہو رہا ہے کوئی تبدیلی نہیں آئی، کوئی اثر رمضان المبارک دا اور اللہ دا قرآن جو پڑھیا سنے ہے وہ نظر نہیں کوئی آ رہا۔ چاہیدہ تے یہ سی نا دن بدن مساجد دے اندر رونقاں، انہاں رونقاں دے اندر اضافے، لیکن ویکھن اندر کی آیا ہے کہ جو پہلے روزیاں دے اندر رونقاں سن دن بدن وہ گھٹ دیا گئی ہیں۔ اصل گل یہ وے کہ اسی یہ مقصد نو ہی نہیں سمجھ سکے کہ رمضان دا جو مقصد اللہ نے بیان کیتا ہے یہ کی ہے۔ اللہ فرماندے ہیں لعلکم تتقون، تاکہ تسی پرہیزگار بن جاؤ، متقی بن جاؤ، تواڈے اندر تبدیلی آ جائے، گناہ تے نافرمانی تو تسی ڈر جاؤ، اللہ تے اللہ دے رسول دے تابعدار تے فرما بردار بن جاؤ۔ اے رمضان المبارک دے روزے دا مقصد اللہ پاک نے بیان کیتا ہے تے جنہ لوکاں نے اس مقصد نو سمجھ لیا نا انو حاصل کر لیا تے انہاں نو اللہ پاک نے انہاں دے مزدوری جڑی انہاں محنت کیتی ہے نا ایدا ثمرہ ایدا پھل اللہ نے عطا کرنا ہے تے اپنی جنت عطا کرنی ہے۔ رب العالمین دا قرآن سن لو، اللہ فرماندے نے اے میرے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم، سنے محبوب اعلان فرما دیو وَسِيقَ الَّذِينَ اتَّقَوْا رَبَّهُمْ إِلَى الْجَنَّةِ زُمَرًا۔ اے اللہ دے پیارے، او اللہ دے برگزیدہ بندے اور رب العالمین دے حکامات دے عمل کرن والے تے کتاب و سنت نو سمجھن والے، اللہ فرماندے نے جنہ تقوی اختیار کیتے رمضان دے روزے رکھ کے، رمضان دے روزے رکھ کے نال جنہ تقوی اختیار کیتا وَسِيقَ الَّذِينَ اتَّقَوْا، جنہ تقوی اختیار کیتا ہے جڑے پرہیزگار بن گئے نے، جڑے متقی بن گئے نے، جڑے اللہ کو ڈر گئے نے تے رمضان دی راتاں اندر قیام کر کے ہاتھ بن کے رب العالمین دے سامنے کھڑے ہو کے اپنی آنکھاں اندروں آنسو بھی بہا لیا کرتے سن، آہو ساریاں بھی کر لیا کرتے سن۔ او لوگ جڑے ڈر گئے رب العالمین کو لو تے خوف خدا انہاں اپنے اندر پیدا کر لے۔ رب العالمین دا قرآن بیان کر رہے سورۃ زمر، اللہ فرماندے نے وَسِيقَ الَّذِينَ اتَّقَوْا رَبَّهُمْ إِلَى الْجَنَّةِ زُمَرًا۔ انہاں لوکاں میریاں مزدوریاں کیتیاں رب العالمین فرماندے نے میں انہاں نو اپنی جنتاں عطا فرما دینی ہے۔ سبحان اللہ، اللہ رب العالمین دا قرآن او منظر بیان کر رہا ہے۔ اے اللہ دے بندے رب کو نو ڈرن والے، خوف کھان والے، اے جناب جماعتاں دیا جماعتاں گروہاں دے گروہ بن کے نہ تے اے آ رہے نے کتھے آ رہے نے اللہ دیا جنتاں اندر داخلے واسطے آ رہے نے۔ سبحان اللہ، اور دعا کرو اللہ سانوں بھی ہونا صفا اندر شامل کر دے تے ساڈے اندر بھی اللہ خوف خدا پیدا فرما دے۔ اللہ فرماندے نے او لوگ جنہ تقوی اختیار کیتے جڑے پرہیزگار بنے نے اے اللہ دیا جنتاں دے مہمان ہون گے۔ رب العالمین فرماندے نے گروہاں دیا
شکل اندر آ رہے نے جنت دی طرف آ رہے نے حتی اذا جاؤہا وفتحت ابوابها وقال لهم خزنتها ألم يأتكم اللہ اکبر رب العالمین نے فرشتے ایک کاراں دی شکل اندر جدوں جنتی جنت نو جا رہے نے جنت دے دروازے تے آ پہنچے نے اے جنت دے دروازے کھل جان گے تے سب تو پہلا جنت دا دروازہ کون کھلائے گا پتا جو نا جان دے نا آمنہ دلال صلاة و سلام فرمان دے نے سب تو پہلا میں جنت دا کنڈا کھڑکاواں گا میں جنت دے دروازے تے پہنچاں گا کہ اے اللہ دے فرشتے اے اللہ دا دروان جنت دا جڑا پوچھے گا مرد کل باند قوم دروازے تے آئے نبی پاک صلاة و سلام فرمان میں محمد آمنہ دا جایا جلدی دروازہ جنت کھولو میں امت نال لے آیا اجر تے ثواب اے ملنا دے نبی پاک علیہ الصلوۃ والسلام جنت دا دروازہ کھلان گے نبی پاک علیہ الصلوۃ والسلام دے نال کون ہوئے گا میرا ایمان سجے صدیق ہوں گے کبے فاروق ہوں گے پیچھے صحابہ دی جماعت ہوئے گی اللہ اکبر اللہ اور سجے صدیق کبے فاروق پیچھے صحابی دے اس کو پیچھے انشاءاللہ وہابی انشاءاللہ کیوں بلا رب العالمین دے قرآن بیان فرما دیتا ہے میں گل اپنے کولوں نہیں کرتا پیا تسی آکھو گے ایویں مولوی کر کے ٹر گیا مسئلہ ہے تسی یہ بھی آندے سمجھ نہیں آندی ہے پتہ نہیں مولوی کردے کی نے ذرا توجہ فرمایا جو گل میں اپنے کولوں نہیں جو کر رہا ہوں اللہ پاک کا قرآن کہہ رہے ہیں فرمایا وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ فَأُولَٰئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِم مِّنَ النَّبِيِّينَ وَالصِّدِّيقِينَ والشهداء والصالحين وحسن أولئك رفيقا اللہ دا قرآن بیان کرتے بیان اور جڑے اللہ دے تابعدار بن کے رہے جڑے اللہ دے رسول دے فرما بردار بن کے رہے رب العالمین فرماتے ہیں دنیا والے ہو قیامت والے دن میں انہاں نو ساتھ نصیب کرنا تے انعام یافتہ لوٹاں دا کرنا اور انعام یافتہ لوگ کیڑے میں رب العالمین دا قرآن دا سرے مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِمْ مِنَ النَّبِيِّينَ وَالصِّدِّيقِينَ وَالشُّهَدَاءِ وَالصَّالِحِينَ وَحَسُنَ أُولَئِكَ رفيقا
فرماندے نے میں انہاں نوں جڑے میرے تابعدار بن کے رہے نے تے میرے نبی دے تابعدار تے فرما بردار بن کے رہے نے رب العالمین فرماندے نے میں اللہ نے انہاں لوکاں دا ساتھ عطا فرمانا جنہاں میں اللہ نے انعام کیتے نے اللہ سونے کنہ تے انعام ہوئے نے اللہ فرماندے نبیاں دی جماعت انہاں دی جماعت نبیاں دی جماعت صدیقین دی جماعت شہداء دی جماعت صالحین دی جماعت اللہ فرماندے نے تے ساتھ ہی بڑا چنگا ہے یہ تے ساتھ ہی بڑا چنگا تے انشاءاللہ تابعدار ہر وقت ساڈی تے خواہش یہ ہے کہ کوئی بھی عمل کریے تے کتاب و سنت دے مطابق ہوئے اور لوگی تے پاگل ہوئے نے اے چار کوڑیاں واسطے تھوڑی جی ٹمریاں واسطے مولوی اج کل اپنا اور دین تے مذہب ہی تبدیل کر رہے ہیں اب ویکھیا تسی بھی سنتے رہندے ہو اے بیبیاں مسیتے نہ ہون پابندی ہے دیکھو جی مولوی اندر مسیتے اور بیبیاں جمعہ پڑھنا ہون یہ وہ غلط ہے اچھا کام نہیں صوفی بڑے بڑے فتوے لاندے تے جدو رمضان آئے تے لالۃ القدر دی رات آئے پھر اعلان تے اعلان بیبیاں کہنا چھتی آؤ پیسے لے آؤ پھر نال ہی مسئلے بدل جاندے نے اللہ اکبر اللہ تے اسی تے اللہ دے فضل دے نال اے کوشش جماعت اہل حدیث دی اللہ دا انعام تے اللہ دا فضل ساڈا ہر ایک فرد تے ہر ایک عالم ایہی گل کرے گا لوگو ہر مسئلے اندر اطاعت کرنی جے تے اللہ دی فرما برداری کرنی جے تے اللہ دے رسول دی صلی اللہ علیہ وسلم ٹھنڈے ٹھنڈے مٹھے مٹھے لگتے ہو گئے نبی پاک صلی اللہ علیہ وسلم کا نام آئے تے پتہ لگے کہ حدیثاں دی جماعت بیٹھی ہے کہ محبت تے پیار کرنے والے اطاعت کرنے والے بیٹھے ہیں کہ آؤ ذرا تھوڑا جا ایمان نہیں جذبہ ذرا تیز کر لئیے نا مولانا فرماتے نے نون نام محمد دا جدو لئیے نون نام محمد دا جدو لئیے تے 40 نیکیاں ملن سرکار وچوں ہونٹ جبھی محبت دی پان گوری اور تسی بھی نہ نیڑے ہوندے ہو ذرا ہونٹ جبھی محبت دی پان گوری جدا ہونا نہ جانن پیار وچوں تے جسا ہوندیاں ساریاں ایک ہون تے سبوں سا آوے حلق پیار وچوں سمسام محمد دا نام سونا سمسام محمد دا نام سونا اساں پرخ کل جہان وچوں محمد صلی اللہ علیہ وسلم اللہ دے نبی دا عقیدت تے محبت دا اظہار کرو کیونکہ اور لوگی سمجھتے نے آندے پھر رساولا پلہ پڑھ کے ٹر جانا سانو انہیں لے جانا سانو اسی تے انہیں پرلیاں نو کچھ نہیں سمجھتے اسا انشاءاللہ اللہ دے نبی دے پیچھے ہی جنت اندر جانا انشاءاللہ اسا جنہاں دے پیچھے لانا انہاں نال عقیدت کریے
انہاں نال پیار تے محبت دا اظہار کریے اللہ اکبر اللہ دے پاک پیغمبر صلوات و سلام دے صحابی نے کون صحابی حضرت ربی رضی اللہ تعالی عنہ نبی پاک علیہ السلام دے صحابی نے کہ حضور دی خدمت کر دینے بڑی خدمت کر دینے کدی نبی پاک علیہ السلام نو وضو کروان دینے کدی حضور دعا پانی والا لوٹا لے کے پیچھے چلے جان دینے جدو حضور قضائے حاجت واسطے پار جان دینے ہر دفعہ ہر موقع تے آپ دیاں خدمتیں کرتے جا رہے ہیں ایک دن ایسا ہوئے اللہ دے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام نے اللہ اکبر فرما دے نے ربی آج میں بڑا راضی ہویا حضور مسکرا رہے نے ہنس رہے نے خوش ہو رہے نے فرما دے نے ربی سلما شیطان ربی پیاریا تو میری خدمتاں کیتیاں نے آج مانگ لے جو منگنا میں اللہ کو تینوں لے کے دے دیاں گا ربی مانگ لے جو منگنا میں اللہ کو تینوں لے کے دیواں گا قربان جائیے صدقے جائیے صحابہ دی عظمت تو اللہ دی قسمیں اللہ دے رسول دی اطاعت فرما برداری انہاں سانو سکھا دیتی ہے اور ساڈے ورگے ہوندے تے آندے حضور فصل چوکھی ہوئے کھجورا چوکھیاں لگن مال چوکھا ہوئے پریشانی بڑی اناج بہتا ہوئے کہ مال و دولت راتوں رات میں کروڑ پتی تے ارب پتی بن جاؤں نا فکر ایک کوئی محنتاں ہو رہی ہیں کادے واسطے جنت لے واسطے کادے واسطے اساں بھی اس واسطے کیتیاں نے نا اللہ قبول فرمائے کہ نبی پاک علیہ الصلوۃ والسلام دے صحابی آندے نے اللہ دے نبی جی کچھ نہیں چاہیدا ایک کوئی سوال ایک کوئی خاص فرمان دے نے آسالو کا مرافت تل جنہ حضور جنت دے اندر تواڈا کون چاہیدا پتہ جے کی آندے نے نبی پاک علیہ الصلوۃ والسلام دے صحابی آندے نے دل نبی دے نظارے کولوں رج گئی دل نبی دے نظارے کولوں رج گئی نہیں ایہو جہا سونا ہور لب گئی حضور میرا دل کرتا ہے میں تو ویکھی جاوا تے خیال بھی آندا کہ جدوں کبھی دنیا تو آخر جانا ہے اللہ تعالیٰ کا نظام تے نظام کائنات حضور تسی تے اللہ دی جنتاں اندر اعلیٰ درجیاں دے ہو گئے اٹھے کیویں دیدار کرنا اس واسطے حضور ایک کوئی خاص ہے دل نبی دے نظارے کولوں رج گئی نہیں ایہو جہا سونا ہور لب گئی نہیں سونے نبی دی زبان ساڈے واسطے قرآن سونے نبی دی زبان ساڈے واسطے قرآن ایہو جہا بیان ہور لب گئی نہیں اور سنا سونے نبی دی زبان ساڈے واسطے قرآن کسے ہور دا بیان چنگا لگ گئی نبی پاک علیہ السلام دے صحابی حضرت ربی رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے حضور کچھ نہیں چاہیدا جنت دے اندر تہاڈا گمان چاہیدا ہے او ایمان والےو سانوں بھی چاہیدا نا انشاءاللہ اساں بھی لینا ہے تے کیویں بھلا رمضان دی قدر کر کے تے احترام کر اور بد نصیب او لوگ نے جنہاں قدر نہیں کی اللہ دی قسمیں انعامات ہی بڑے نے تے رب العالمین دا قرآن کی کہہ رہے ہیں اللہ فرمان دے نے وسیق الذین اتقوا ربهم الی الجنۃ زمرا حتی اذا جاءوها وفتحت ابوابها
جدوں جنتی دروازے تے آؤں گے تے اے دروازے کھولے جان گے، دروازے کھولے جان گے۔ وَقَالَ لَهُمْ خَزَنَتُهَا سَلَامٌ عَلَيْكُمْ، اے جنت دے دربان کی آکھن گے سلام علیکم طبتم فادخلوها خالدین۔ آکھن گے او جنتیو تواڈے تے سلام دی تے جے ایتھے سلام لوگے تے میری جداں ایتھے تے مسیتے اسی آنے ہاں تے منہ سجا کے جڑے پہلے بیٹھے نوں سلام آندے تے جے راج قلعے کو مل پے تے پھر بھی منہ انج کر کے لنਘ جاندے۔ او ایتھے سلام لگو اوتھے تواڈے نال فرشتے سلام لان گے تے تواڈے تے سلام کی بھیجن گے۔ تے نبی پاک علیہ الصلوۃ والسلام نے ارشاد فرمایا عمل کوئی معمولی نہیں ہے، اے جنت والا عمل حضور فرماندے نے افشوا السلام اطعموا الطعام وصلوا الارحام صلوا باللیل والناس نیام تدخلوا الجنۃ بسلام۔ فرمایا دنیا تے سلام عام کرو تے کھانے کھوایا کرو، دعوتاں کریا کرو، افطاریاں تے لڑیا نہ کرو، تسی تے کسے گل پیندے کھوندے ہو اور پیار محبت کریا کرو۔ جڑی چیز تے اپنا دل کردا نا کسے نوں دے دیو، کسے نوں قربان کر دیو، اللہ دی قسم ہے دوہرا اجر ملے۔ اور کئی بندے تے روزانہ اکھاں تے لڑدے نے، دل کردا نا بڑا تے کوئی دوسرا بھائی آندا یار مینوں ٹائم دے دے، دے دیا کرو ٹائم، تانوں تہاڈی نیت دا ثواب بھی مل جائے گا تے دوسرے بھائی نوں نیکی دی دعوت دین دا وی، اونوں موقع دین دا وی تانوں اجر مل جائے گا۔ اونوں ایک اجر ملنا اذان دین دا تے تانوں دو اجر مل جانے۔ تے ایویں نہ چھوٹیاں چھوٹیاں گلاں تے نہ جھگڑیا کرو۔ حضور فرماندے نے سلام عام کرو، کھانا کھوایا کرو، واصلوا الارحام رشتے ناتے تعلق جوڑ کے رکھیا کرو، آپس کے تعلق خراب نہ کریا کرو۔ مسلمانی اس چیز کا نہ ہے کہ رات لوگ جدوں ستے ہوندے نے تے اودوں اٹھ کے اللہ دے سامنے گڑگڑایا کرو۔ جدوں لوگ رات ستے ہوندے نے نا اودوں اٹھ کے آ جایا کر اللہ دے سامنے تے اپنی اکھاں تو اللہ اکبر اللہ دو چار آنسو بہا دیا کر اپنے رخسار تے۔ نبی رحمت علیہ السلام نے فرمایا جس بندے نے خوف خدا دی وجہ کر کے اللہ تو ڈر دے آیا اپنے رخساراں تے آنسو بہا لے اللہ نے او دے تے جہنم دی آگ کی حرام کر دیتی ہے۔ جدے تے جہنم حرام ہو گئی ہے پھر جنت واجب ہو گئی، جہنم حرام ہو گئی تے جنت واجب ہو گئی ہے۔ کہ حضور فرماندے نے اے کم تسی کر لو تدخلوا الجنۃ بسلام۔ حضور فرماندے نے اللہ دی جنت اندر سلامتی نال داخل ہو جاؤ گے۔ اللہ مینوں تانوں ہی داخل کر دے، اللہ میرے تواڈے اندر بھی اوصاف پیدا کر دے وے جنتیاں والے۔ تے اللہ رب العالمین دا قرآن کہہ رہے ہیں اللہ دے فرشتے آکھن گے جنت دا دروازہ آکھے گا، اے کی آکھن گے قالو سلام، یہ آکھن گے سلام اور تواڈے تے سلام تھی اور تواڈے تے سلام تھی۔ ماشاءاللہ کتنے خوش نصیب لوگ ہون گے اور روزے دار جنہاں تقوی اختیار کیتا ہے، پرہیزگاری کیتی ہے۔ اللہ فرماندے نے گروہ در گروہ بن کے آ رہے نے، اللہ دیاں جنتاں والا آ رہے نے کہ اے اللہ دے فرشتے آ رہے نے وقال لهم خزنتها سلام علیکم طبتم فادخلوها
او داخل ہو جاؤ اللہ دیا جنتاں اندر ایتھے ہمیشہ ہمیشہ ہی رہنا جے اور کوئی بابا مصیبت نہیں کٹے گا اور ایتھے ہی رہنا تے ہمیشہ ہی رہنا ہے اللہ دیا جنتاں دے مہمان ہو قربان جائیے صدقے جائیے جنہ رمضان اور مبارک دے مہینے اندر محنتاں کیتیاں رب نو یاد کیتے کدی عبادت کدی نماز کدی قرآن تے کدی کلہ ہی بیٹھ کے پڑھدا جا رہے ہیں الحمدللہ سبحان اللہ ملک صاحب دسی نا فضیل صاحب یاد ہے نا کہ ایک کلہ ہی بیٹھ کے تے اللہ دا ذکر بھی کردا جا رہے ہیں سبحان اللہ وہ دنیا تے جنہیں کیتا نا جنہوں پتہ ہے اوتھے اللہ دی جنت دے اندر جدوں داخل ہون لگن گیا نا فرشتے آکن گے داخل ہو جاؤ ہمیشہ ایتھے رہنا ہی ایدی زبان تو بے ساختہ ہی نکل آئے گا قالوا الحمدللہ الذی صدقنا وعده وأورثنا الأرض نتبوأ من الجنة حيث نشاء فنعم أجر العاملين آنکھیں کا جنتی اللہ تیرا شکر ہے اللہ تیرا شکر کہ تو اپنا وعدہ سچا کر وعدہ کیتا اللہ نے جنت دا متقیاں واسطے پرہیزگاراں واسطے رمضان دے روزے دا جو مقصد ہے رمضان دے روزے دا جڑا مقصد ہے نا او دے اللہ نے جنت دا وعدہ کیتا تے جنتی آکھن گے اللہ تیرا شکر ہے اج تو اپنا وعدہ پورا کر دتا وَأَوْرَثَنَا الْأَرْضَ اللہ سانو جنت دی زمین دا وارث بنا دیتا ہے سبحان اللہ حضرت نا موسیٰ علیہ السلام نے نبی پاک علیہ السلام فرمان دے نے اللہ کو سوال کیتا آندے نے اللہ اے دسو تواڈی جنت دے اندر جڑا سب تو پچھوں جائے گا انہوں کی ملے گا جڑا سب تو پچھلا نچلے درجے دا جنتی ہوئے گا نا انہوں کی ملے گا کہ نبی پاک علیہ السلام نے فرمایا رب العالمین فرماتے نے میرے موسیٰ جڑا سب تو نیچے والے درجے والا جنتی ہوئے گا نا میں انہوں کا کھانگا شاہ جنت اندر داخل ہو جاؤ جہنم تو کڑیا جائے گا کہ دوسری روایت الفاظ نے نبی پاک علیہ السلام فرماتے نے یہ بچیاں وانگو اپنے کوڑیاں تے اپنے ہتھاں تے میمنی بن کے چلدا ہوئے گا تے کدی اپنے چتراں دے بال کسیر دا کیسیاں کردا جنت دی طرف جا رہے ہیں اللہ پاک فرمان گے او میرے بندے اچھا جنت دے اندر داخل ہو جاؤ آکھے گا اللہ سونیا سارے مکان سارے مال کوٹھیاں ملے گئے نے میں کتے جاؤں اللہ سارے نے للہ نے تو میں کتھے جاؤں کہ رب العالمین فرمان گے اللہ پاک فرمان دے رہے او میرے بندے کیا تو اس گل تے راضی نہیں ہے کہ دنیا دے بادشاہاں دے اندروں کسے بادشاہ دی جنی جگیر ہوندی ہے جنی ایدی زمین ہوندی ہے میں اینی جنت دے اندر تینوں الاٹ کر دے ماتا کیا تو اس گل تے راضی نہیں آکھے گا اللہ میں راضی ہوں کہ اللہ پاک دی رضا میں خلووں اے بندہ کہ گا اللہ میں راضی ہوں اللہ پاک فرمان کے اینی وہی ہور دینا اینی وہی ہور دینا اینی وہی ہور دینا اینی وہی ہور دینا رب العالمین فرمان گے میرے بندے چاہ جنت دے اندر داخل ہو جاؤ میں ایدے تو 10 گنا زیادہ دینوں جنت دی زمین الاٹ کرنا سبحان اللہ انشاءاللہ سانو اللہ نے اتھے زمین دے رہی لمبیاں چوڑی لاٹاں ہوئی پتا جی کنیا تو تے محنت اسی کر لئیے ہو سکتا ہے اس ویرے آخری روزہ ہوئے ہاں جی
کہ رب العالمین دا قرآن کہہ رہے ہیں او جنتا حاصل کرنے واسطے جدا اللہ نے وعدہ کیتا آؤ ذرا پیار محبت لگ قرآن اللہ دا سناد فرما لو رب العالمین دا قرآن کہہ رہے ہیں وَسَارِعُوا إِلَىٰ مَغْفِرَةٍ مِّن رَّبِّكُمْ وَسَارِعُوا إِلَىٰ مَغْفِرَةٍ مِّن رَّبِّكُمْ وَجَنَّةٍ عَرْضُهَا السَّمَاوَاتُ وَالْأَرْضُ أُعِدَّتْ لِلْمُتَّقِينَ رب العالمین فرماتے ہیں میرے بندے ہو کہ میری جنت چاہیے دینا آؤ آؤ جلدی کر لو ٹائم ضائع نہ کرو وَسَارِعُوا إِلَىٰ مَغْفِرَةٍ مِّن رَّبِّكُمْ اپنے رب کو معافیاں مانگ لو رب کو معافیاں مانگ لو اور جے نہیں مانگ سکے تے آج ہی مانگ لو یہ اگے نہیں مانگ سکے تے اوے آج ہی مانگ لو آج ہی مانگ لو رب کو معافیاں مانگ لو اللہ دے سامنے التجا کر لو اپنے گناہ بخشوا لو رب العالمین فرماندے نے جلدی کر کے اپنے گناہاں دیاں معافیاں تسی مانگ لو میں اللہ تانوں اپنی جنت عطا فرما دیاں گا کیسی جنت فرمایا وَجَنَّةٍ عَرْضُهَا السَّمَاوَاتُ وَالْأَرْضُ او جنت آنگا جدی چڑھائی آسمان تے زمین دے برابر آسمان اللہ رب العالمین دا پہلا آسمان پھر دوسرا آسمان بھی جوڑ لو پھر تیسرا آسمان بھی جوڑ لو پھر چوتھا پنجواں چھٹا ستواں آسمان بھی جوڑ لو ستے زمینہ جوڑ لو رب العالمین فرماندے نے جنہ کوئی علاقہ جنہ کوئی احاطہ اور جنیاں کوئی علاقہ بن گیا اللہ فرماندے نے میں اپنے جنتیاں نو ایڈی چوڑی جنت آنگا تے لمبائی دا پھر بھی اللہ نو پتہ لمبائی دا پھر بھی حساب ہی کوئی ستے اسمان ستے زمینہ ملا دیتیاں جان اینی چڑھائی ہوئے گی اللہ سونیا اے سواوے والے پوچھ دے میں ایڈی وڈی جنت ملنو ہی کنو ہوئے اللہ فرمان دے نے او عدت للمتقین رب العالمین فرمان دے نے جنہ رمضان دے روزے رکھے محنتاں کیتیاں تقوی اختیار کیتا نیکیاں کیتیاں اجر تے ثواب کمایا حضور نے فرمایا من صام رمضان ایمانا و احتسابا غفر له ما تقدم من ذنب نبی پاک فرمان دے نے جنہیں رمضان مبارک دے روزے رکھے نے ایمان دے نال تے احتساب دے نال علماء دا مانا نیکی کر دے نائے دا مانا احتساب کرنا ہے اپنے گریبان اندر چانگ کے بھنگا تے خیال کردا ہے کہ نالے روزہ رکھے آئے کہ نالے رات نو قیام کردہ پیا اپنے گریبان اندر چانگ دے پیا کہ آندہ کی ہے اللہ سونیا فلاں موقع تے میں غلطی کی تھی عرشاں والے ربا معاف کر دے دوبارہ نہیں کرانگا اپنا احتساب کرتا ہے اللہ میں فلاں تے ظلم کیتا میں دے کو معافی منگ لینا اللہ تو ہی معاف کر دے میں دوبارہ کسی تے ظلم نہیں کرانگا عرشاں والے ربا میں فلاں نو گالی دیتی اللہ تو ہی معاف کر دے میں دوبارہ ایسے بد پھیر نہیں کرانگا اللہ سونیا کسی نو ستاواں نہیں زیادتیاں نہیں کرانگا ظلم نہیں کرانگا اللہ کسی دا مال نہیں کھاواں گا اللہ کسی دی زمین کو قبضہ نہیں کرانگا اللہ پینا دے حصے نہیں کھاواں گا ایک دفعہ معاف کر دے یہ اپنا احتساب کر کے رمضان دے روزے رکھ رہے ہیں کہ نبی پاک علیہ الصلوۃ والسلام فرمان دے نے غفر له ما تقدم من ذنبه اللہ پاک نے دے گناہی زندگی دے پچھلے معاف کر دیتے ہیں
تے جدو گناہ معاف ہو جانا پھر کی ملتا ہے؟ اللہ کا قرآن یاد آ گیا. اللہ فرمان دے نے والصائمین والصائمات والحافظین والحافظات والذاکرین اللہ والذاکرات اعد اللہ لهم مغفرۃ واجرا عظیما. العالمین فرمان دے نے اور روزے رکھن والے میرے بندے، روزے رکھن والیاں میریاں بندیاں، اپنے جسماں دی حفاظت کرن والے میرے بندے تے شرم و حیا اندر رہن والیاں میریاں بندیاں، میرا ذکر انسان اندر بہتا کرن والے میرے بندے تے میرا ذکر کرن والیاں میریاں بندیاں. اللہ فرمان دے نے میں انہاں واسطے مغفرت رکھی ہے. کی رکھی ہے؟ بخشش رکھی ہے. میں اللہ نے انہاں نوں معاف کر دیتا ہے کہ صرف معاف ہی نہیں کیتا، رب العالمین فرماندے نے میں انہاں واسطے اجر عظیم بھی تیار کر دیتا ہے. اور گناہوں دی معافی مل گئی تو انشاءاللہ جنت پکی ہے. مانگ لئیے کہ رب العالمین کا قرآن کہہ رہے ہیں وَسَارِعُوا إِلَىٰ مَغْفِرَةٍ مِّن رَّبِّكُمْ. اور مانگ لو رب کو معافی مانگ لو، جلدی کر لو. فرمایا وَجَنَّةٍ عَرْضُهَا السَّمَاوَاتُ وَالْأَرْضُ. اللہ پاک تمہوں زمین و آسمان سارے ملا دیتے جاؤ. اتنی بڑی جنت اللہ اتنی چوڑی جنت تمہیں عطا کرے گا. فرمایا متقین واسطے جنت، متقی بن جاؤ، پرہیزگار بن جاؤ، پرہیزگار بن جاؤ کہ رب العالمین نے سبحان اللہ صدقے جائیے ایمان والے واسطے متقیاں واسطے جنت تیار کر دیتی ہے کہ وہ بھی خوش نصیب ہونے نے جنہاں واسطے جنت کا ایک ایک دروازہ کھلنا ہے. نمازیاں واسطے ایک وکھرا دروازہ، روزے داراں واسطے وکھرا، صدقہ خیرات کرنے والے واسطے وکھرا، ہر ایک نیکی کرنے والے واسطے وکھرا وکھرا. یہ بھی خوش نصیب ہے کہ انہاں تو بڑے خوش نصیب ہونے جنہاں واسطے جنت دے 8 دروازے کھل جائیں. سبحان اللہ. نبی پاک صلی اللہ علیہ وسلم نے ایک دن فرمایا، حضور فرماندے نے جڑا اللہ دی راہ اندر جوڑا دے گا نا، ماشاءاللہ دیکھو نا صاحب تسی خدمت کر رہے تھے، علماء دی خدمت کریا کرو تے عزت احترام ہی کریا کرو، اللہ تانوں بھی عزت دے گا انشاءاللہ. تے نبی پاک علیہ السلام فرماندے نے جڑا بندہ خرچ کردا اللہ دی راہ اندر دیندا تے جوڑا دیندا، کی کردا ہے؟ جوڑا دیندا. فرمایا نودیا من ابواب الجنہ، انہوں جنت دے 8 دروازے اندر آواز پڑے. تے سیدنا ابو بکر رضی اللہ تعالیٰ عنہ سن رہے فرمان دینے حضور اور بھی کوئی ایسا بندہ ہے جنہوں جنت دے 8 دروازے اندر آواز پڑی ہے. سبحان اللہ. تے نبی پاک علیہ السلام فرمان دینے ابو بکر میں امید کرنا کہ انہاں اندروں تم ہی ہوئے گا. سبحان اللہ. یہ تو تم ہی ہوئے گا. تے میں شروع تو عرض کی تھی نا انشاءاللہ نبی پاک علیہ السلام نے جنت کھلانی ہے. سجے صدیق ہونا ہے، کھبے فاروق ہونا ہے، پیچھے سے آبیہ ہونا ہے، تو اس کو پیچھے انشاءاللہ. حضرت ابو بکر حضور نے فرمایا ابو بکر 8 دروازے چوں تانوں انشاءاللہ بلایا جائے گا کہ میں قربان جاواں صدقے جاواں. نبی پاک علیہ السلام فرماندے نے میں معراج تے گیا کہ اللہ تعالیٰ نے جنت دے اندر مینوں ایک محل وہایا جڑا محل سونے دا بنیا ہے. کادا بنیا؟ سونے دا محل بنیا. حضور فرماندے نے میں پوچھیا اے محل کیدا ہے تے اللہ دے فرشتے آندے نے جناب اے محل قریش دے ایک بندے دا ہے، قریش دے اندروں ایک بندے دا محل ہے. حضور فرماندے نے کہ میں سمجھیا میں ہی ہوں. تے نبی پاک صلی اللہ علیہ وسلم پوچھتے نے فرماندے نے میں پھر پوچھیا کہ وہ کیڑا بندہ ہے قریش دے اندروں؟ تے فرشتے کہنے لگے
اللہ دے نبی جی او عمر بن خطاب رضی اللہ تعالی کہ جان کے نہ سجے کھبے ہو گے انشاءاللہ انہاں دے پیچھے اسی بھی جاواں گے کہ نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا جنت دے 8 دروازے اندروں آواز کینوں پینی ہے کیڑے ہو خوش نصیب نے اور نمازی تسی بھی ہو خوش نصیب اللہ کے بندے ہو قربان جاواں صدقے جاواں تہاڈی عظمت تے تہاڈی شان تو متقی بن جاؤ پرہیزگار بن جاؤ نمازاں پنجی پڑھو رمضان دے روزے رکھو تقوی اختیار کرنے والے تسی بن جاؤ انشاءاللہ جنت دے 8 دروازے اندروں بلایا جائے گا حضور فرماندے نے جڑا بندہ نماز واسطے وضو کردا ہے پڑھدا ہے اپنی زبان تو بسم اللہ یہ پڑھدا ہے بسم اللہ یہ نہیں پڑھدا اسی یہ نہیں پڑھنے نا کیوں حضور نے نہیں پڑھے حالانکہ اگلے الفاظ وہ بھی بڑی فضیلت والے نے الرحمن الرحیم اللہ کے صفاتی نام نے جو بڑے عظیم نے لیکن حضور نے بسم اللہ ہی کیا ہے تے اسی بھی بسم اللہ ہی آکھنا ہے کیونکہ اطاعت ہی کرنی اطاعت کرنا ہے تو تاں ساتھ ملنا نام وہ آیت سن لیں گے نا وہ لے دیں نا یہ کہ نبی پاک علیہ السلام نے فرمایا بسم اللہ پڑھتا ہے تو اپنے ہاتھ دھوندا ہے پہلا سجا پھر کھبا انجی تو نہیں تو پھر اپنی ہاتھاں دی انگلیاں اندر خلال کرتا ہے کی کرتا ہے اسی کو نہیں کرتے اسی تو کالی کل بس ہاتھ کے لے کے نہیں گل کرنے اللہ اکبر تے انگلیاں دا خلال بھی کردا ہے 3 دفعہ کلی کردا نک اندر پانی پاوندا تے پھر کھبے ہاتھ دے نال اینوں جھاڑدا ہے ضرورت محسوس کرے تے کھبے ہاتھ دی کھنسر انگلی سب تو چھوٹی چیکی نال اپنا نک وچوں صاف کردا ہے اپنا چہرہ دھوندا ہے اپنا چہرہ دھوندا ہے تے پھر کی کردا ہے اپنا سجا بازو دھوندا ہے پھر کھبا دھوندا ہے پھر اپنے سر دا مسا کردا جتوں پیشانی تو لا کے گدی تک پھر واپس لا کے آندا ہے پھر اپنے کنا دا مسا کردا ہے شہادت والی انگلی تے دوسرے ہاتھ دی بھی اوہی انگلی اپنے کان دے سوراخ اندر پاوندا ہے تے اگلیاں کان دے اندر لا انہاں دے اندر گھماندے آنا لا کے آندا لو تے انگوٹھے نال پیچھوں دی کان دا مسا کردا ہے تے نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا پھر اپنا سجا پیر دھوندا کھبے ہاتھ نال پھر کھبا پیر دھوندا تے پیراں دی انگلیاں اندر وی کھبے ہاتھ دی سب تو چھوٹی انگلی نال رگڑے لاندا خلال کرتا ہے رگڑتا ہے صاف کرتا ہے کہ نبی پاک علیہ السلام نے فرمایا وضو مکمل کر کے اٹھ پیندا ہے کہ منہ بھی اپنا نہیں چکدا اسی منہ کو نہیں چکدے اسی نبی پاک علیہ السلام نے فرمان دے مطابق انشاءاللہ ہر کام کرنے اپنا نگاہ بھی نہیں چکدے انگلیاں بھی نہیں چکدے اسی اوتھے ہی چکنے جتھے چکن دا حکم ہے جو تائی اگے نے چک رہے ہیں چکیا کرو ہلایا کرو حرکت دیا کرو یہ دل شیطان میں بڑی تکلیف ہوگی کہ اس بھائی مان نے تکلیف دینی ہے اللہ اکبر حضور نے فرمایا یہ وضو مکمل کر کے اٹھ پیندا ہے تے پردہ کی ہے اشہد ان لا الہ الا اللہ اشہد ان لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ واشہد ان محمدا عبدہ ورسولہ اللہم اجعلنی من التوابین واجعلنی من المتطہرین اے پردہ رب العالمین فرماتے نا میرے بندے ہجے نماز پڑھی نہیں ہو سجدہ ایک نہیں ہوتی رکوع ہجے ایک نہیں کیتا اجے تیاری کیتی وضو کیتا تے آ شہادتیں پڑھ لے نا اللہ پاک فرماندے نے چاہ میں تیرے واسطے جنت دے 8 دروازے کھول دیتے ہیں سبحان اللہ نمازیوں خوش نصیب ہو خوش قسمت ہو اللہ نے تواڈے واسطے بھی جنت دے 8 دروازے انشاءاللہ کھولنے نے تے نبی پاک علیہ الصلوۃ والسلام نے ارشاد فرمایا حضور فرماندے نے او عورتاں بھی خوش نصیب نے کہ جنہاں واسطے اللہ نے جنت دے 8 دروازے کھولنے نے میریاں ماواں بہناں ذرا توجہ نہ سن لے تے خوش ہو جانا حضور فرماندے نے صلات خمسہ
صلت خمسها وصامت شهرها وأعطت بالها وحفظت فرجها. نبی پاک نے فرمایا جڑی بی بی جڑی عورت چار کم کر دیے، کم چار کر دیے، میں اللہ دے واسطے جنت دے 8 دروازے کھول دیاں گا. کام کیڑے نے؟ صلت خمسها. نمبر 1 پنجے نمازاں پڑھ، پنجے نمازاں پڑھتی ہے. وصامت شہرها، رمضان دے روزے رکھ دیے، اپنے خامد رکھان دیے، سہری پکان دیے، افطاری دا اہتمام دے انتظام کر دیے. یہ نہیں کہ ساری رات نیٹ بے کے نیٹ چلا چلا کے اے بےروزگی بے کے سرانے مبارک کے لمبی تان کے نہیں سوندی. اللہ فرماندے نے صلت خمسہ، نمازاں پنجے پڑھ دیے، وصامت شہرها وحفظت فرجها وأطاعت بالها. رمضان دے روزے بھی رکھ لیے، اپنے خاوند دی اطاعت بھی کر دیے، فرما برداری بھی کر دی. بندہ گھر آئے تے اگوں وٹن نہیں پیندی، چمٹے لا کے نہیں پیندی، بسم اللہ کر دیے. اللہ اکبر اللہ. اپنے خامد حضور نے فرمایا بہترین عورت ہوے کہ جدا خامد گھر آوے تے اپنے خامد کو خوش کر دے دے. اے خامد نو اے خوش کر دے، اللہ اینو راضی کر دے گا انشاءاللہ. تو فرمایا اے عورت اپنے جسم کی حفاظت کر لے، شرم و حیا دے اندر رہے. اور میرے بھائی اچھا جی چلو ٹھیک ہے، سن لو پھر ایک گل کہ نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا، حضور فرماندے نے جڑی عورت اپنے جسم دی حفاظت کردی ہے، شرم و حیا دے اندر رہندی ہے، اللہ پاک دے واسطے بھی جنت دے 8 دروازے کھول دیں گے. کتنے دروازے؟ 8 دروازے کھول جان گے. شرم و حیا اندر رہن والی، پردے اندر رہن والی. اے نہیں کہ بندیاں نے اپنے گٹے کجے نے تے عورتاں نے ننگے کیتے تے مسیتے اون دی واری ہونا تے پیجو میں اسے اٹھنا. خبردار، میری اجازت تو بغیر وہ مسجد اندر نہیں جانا، جمعہ پڑھنے جانا اللہ نے اجازت دے. نہ ماحول ٹھیک نہیں، معاشرہ چنگا نہیں، اینوں نہیں پتہ. تے جدوں بازار جانا ہوئے ادو اجازت بھی کوئی نہیں تے میرے پھر ہم نے اچھا بازار گئے سو اللہ اوتھے شرم دے یا کوئی نہیں تے مسیتے ہونا ہوئے تے پھر نہیں ماحول ٹھیک نہیں، معاشرہ ٹھیک نہیں، گھر ہی چنگا. اللہ اکبر. اور میرے بھائیو شرم و حیا والے بن، اللہ میری ماما بہنوں نے بھی شرم و حیا والا بنا دے. صحابیات نا نبی پاک صلی اللہ علیہ وسلم کے پیچھے فجر دی نماز پڑھنی ہوندی ہے، باقی نمازاں بھی پڑھن ہوندی ہے، جمعہ پڑھن بھی ہوندی ہے. تے صحابیات فرماندیاں نے اسی چادراں لئی ہوندیاں کیڑیاں جڑیاں سر تو لے کے پیراں تک ڈھک لئی تے ہاتھ 1.5 ہاتھ چادر تھلے رگڑی جاندی. حضرت معاملہ سب اچھا آرام کر ہاتھ 1.5 ہاتھ پیچھے. ایک دن صحابی آدمی آکھیا اللہ دے نبی اتنا بڑا کپڑا پیچھے رگڑدا ہوندا ہے تے تھلے گندا بھی ہو جاندا ہے. تے حضور نے فرمایا اچھا چلو انج کرو پھر ایک بلشت کو رکھ کے چھڈ کے نہ تے باقی کٹ لا. کوئی گل نہیں یہ تھلے زمین تے لگے گا نا تے جدوں خشک جگہ آئے گی اودے تے رگڑیا جائے گا تے صاف ہو جائے گا. تانوں پتہ ہے مسئلے جان دے ہو خشک مٹی پاک ہے انجی گل ہے نا. سکی مٹی اللہ نے ساڈے واسطے پاک بنائی وہ تے تیمم کرنے نا سی. حضور نے فرمایا جی تو اوتھے رگڑیا جائے گا صاف ہو جائے گا. یہ نہیں آکھیا کہ جے تانوں ڈر ہے نا تے چلو کوئی گل نہیں تھوڑی جی رخصت ہے گٹے ننگے کر لیا. نہ یہ حیا نہیں بلکہ کئی لوگ آندے نے مولوی صاحب ایویں سچیاں کر دے ہو ایویں گلاں سناندے رہندے ہو نہ ڈرایا کرو نہ ایڈے سخت مسئلے کریا کرو.
مولوی صاحب گل کہ پردہ تے دل دا ہوندا تے دل صاف ہونا چاہیے تے دسو امہات المومنین دا دل صاف نہیں سی نبی پاک صلی اللہ علیہ وسلم دی بیٹیاں دا دل صاف نہیں سی گلاں تے بڑیاں لمبیاں ہو جان گیاں پھر تے اللہ تعالیٰ سانو عمل دی توفیق عطا فرمائے تے اللہ پاک نے انہاں نے حکم دیتا ہے حیا اندر رہندا پردے اندر رہندا تے آو اللہ دا قرآن سن لو اللہ فرماندے نے یا ایھا النبی لأزواجك وبناتك ونساء المؤمنين عید دن آئے نا کہ ہم ذرا گل دھیان نہ سنے آجے توجہ کرے آجے فرمایا یا ایھا النبی اے میرے نبی کل ازواجک وبناتک ونساء المؤمنین یدنین علیہن من جلابیبہم ذالک ادنی ان یعرفن فلا یؤذین وکان اللہ غفور الرحیم اللہ پاک فرماندے نے نبی دیو بیویو اے میرے نبی اپنی بیویوں نوں کہہ دو اپنے اتے کپڑے اوڑھن پردے کرن پھر اپنی بیٹیاں نوں کہہ دیو اللہ دی قسم جنہاں دے دل پاک نے تے صاف نے میں انی بات اس کہہ دینا چاہنا ساری کائنات نے کو صالحہ عورتاں کٹھیاں ہو جان میری نبی تو پیرو اما ایسا دی جتی دی خاک کے برابر بھی نہیں ساری کائناتیاں نیک عورتاں کٹھیاں ہو جان میرے نبی پاک علیہ الصلوۃ والسلام دی بیٹی فاطمہ دی جتی دی خاک دا بھی مقابلہ نہیں کر سکدا اللہ اکبر اللہ جنہاں واسطے رب العالمین نے دنیا تے جنتاں دیاں بشارتاں سنا دتیاں سبحان اللہ تے انہاں نوں اللہ پاک کہہ رہے ہیں اے میرے نبی کہہ دو اپنی بیویاں نوں کہہ دیو اپنی بیٹیاں نوں تے پھر فرمایا کہہ دیو مومناں دیاں عورتاں نوں تیجی واری ساڈی آئی تے اسی پھر بھی انہاں دے دل صاف ہونے چاہیے میرے مولوی صاحب اللہ اکبر اللہ تے چار بندے ایک عورت دی وجہ تو جہنم اندر ٹر جانے نے پرواہ نہیں نہ سی کردے خیال ہی نہیں کردے مسیتے ہم ڈکے تے بازار جانا کھلیاں موجہ حضور نے فرمایا سب تو اچھی جگہ دنیا تے اللہ دی مساجد نے تے بری جگہ دنیا دے بازار اللہ اکبر اللہ پاپ بڑے مسئلے کردا بڑیاں گلاں کردا بڑا پھڑ پھڑ کے بیندا ہے میری اولاد انی تعلیم جناب میری اولاد انے رابطے انے تعلق انے واسطے کہ بے حیا تے بے غیرت بن کے اپنی بیٹی نوں بے پردہ کر کے تے بازاراں اندر لئی پھردا بھائی بڑے بڑے دعوے کرتے پھردے نے انہاں نوں پتہ نہیں اسی دیوس بن کے لڑے پھر رہے ہیں اور دیوس بندہ بے غیرت بندہ جدے سامنے ایدی عزت اچھالی جا رہی ہے انہوں پرواہ نہیں ہے اور جدے گھر خرابی ہے روکدا نہیں ٹوکدا نہیں بلکہ نظر بچا کے تے اپنا منہ موڑ کے چلا جاؤں گا تے باہر جا کے لوگاں گردلا کردا پھردا ہے کہ میری اولاد دے بڑے تعلق نے بڑے واسطے میرے بڑے رابطے میں تیوس بندہ بے غیرت بندہ ہے اللہ دی جنت اندر چھانا تے دور دی بات ہے تیوس تے بے غیرت بے حیات بے شرم بندہ انہوں جنت دی ہوا تے خوشبو بھی نصیب نہیں دیونی مسئلہ موضوع جنت ہی ہے نا گل انشاءاللہ وہی رہے گی جنت نہیں لبنی بے خاردانوں اس واسطے اپنے جسم دی حفاظت کرنی چاہیے اللہ اکبر اللہ رب العالمین فرماندے نے اے عورت جدے اندر چار کام ہوں گے میں اللہ یہ واسطے جنت دے 8 دروازے ہی کھول دیاں گا جنت دے 8 دروازے کھول دیاں ایک بڑی سونی جنت بڑی سونی جنت تسا سارے جوان ہونا انشاءاللہ ہونا جنا
تے پتہ جی کنے جوان ہونا ہے 60 ہاتھ قد ہونا ہے 90 فٹ 1.5 فٹ دا ہاتھ ہوندا 90 فٹ تہاڈا قد ہونا ہے تے صورت حضرت آدم علیہ السلام دی ہونی ہے جس پاک نہ صورت کی دی ہونی ہے حضرت آدم علیہ السلام دی تے 70,000 بندہ بغیر حساب دے جنت جانا کنا 70,000 تے حضور نے فرمایا ہر 1,000 70,000 جو ہر 1,000 پھر 70,000 نال لے کے جائے گا کنے ہو گئے بٹ صاحب جمعرات والوں تے حساب بڑا پاوندا ہوندا انہاں پہلے ہی کڈے ہوندے رہے یہ کیویں حساب کڈاں گے 70,000 نوں 70,000 نظر دیاں گے کیوں جی 70,000 بندہ جنت جانا تے ہر 1,000 انہیں پھر 70,000 لے کے جانا تے 70,000 ضرب 70 اچھا میرا خیال ہے کہ 70,000 نوں 70,000 نظر دئیے نا تے کوئی 4 ارب تے 90 کو کروڑ تے پھر نبی پاک نے فرمایا 3 لفظ اضافی اللہ نے پھر پڑھ کے بے صحابہ کام انشاءاللہ اسی ہونا چاہیے ہونا ہے انشاءاللہ تے جنت اللہ کی بڑی سونی ہے تے مولانا فرمان دے نے وچ جنتاں دے عجب نظارے ہون گے سبحان اللہ وچ جنتاں دے عجب نظارے ہون گے او دی رحمتاں دے چل دے فوارے ہون گے بجھی ہوئی مچھلی دی مہمانی ہوے گی بجھی ہوئی مچھلی دی مہمانی ہوے گی ذائقے مچھلی دے لذیذ تے کرارے ہون گے سبحان اللہ ذائقے آ کرتے پکوڑے سموسے اندے کرارے برفی دے بھی اچھا برفی دی بھی لذت انشاءاللہ ہون گیا بجھی ہوئی مچھلی دی مہمانی ہوے گی ذائقے مچھلی دے لذیذ تے قرار ہون گے داڑھی مچھ بولو شکل بے نیاز ہوے گی سبحان اللہ داڑھی مچھ بولو شکل بے نیاز ہوے گی داڑھی مچھ بولو شکل بے نیاز ہوے گی 90 فٹ قد صورت آدم ہوے گی سبحان اللہ 90 فٹ قد صورت آدم ہوے گی حسن یوسف دا داؤد دی آواز ہوے گی سبحان اللہ اللہ سانو اے جنت عطا فرما دے اللہ میری تہاڈی عبادتاں ریاضتاں روزے اللہ اپنی بارگاہ اندر قبول فرمائے اور اللہ میرے سمیت میرے سارے بھائیاں نو بہناں نو معاف فرمائے اللہ سارے سب دے صغیرہ کبیرہ گناہ معاف فرمائے انشاءاللہ خصوصی دعا بھی ہوئے گی کہ وہ مفسر خطاب تمہارے سامنے حضرت مولانا انعام اللہ حضرت صاحب کریں گے انشاءاللہ وآخر دعوانا الحمدللہ